جن کو سننے کے لیے آپ کے کان ترستے رہے۔ میری مراد خطیب محبوب عوام، خطیب پاکستان، شیر پنجاب، شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، خطیب اعظم لاہور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ صدق اللہ العظیم۔ عن عبد اللہ بن عمر رضی اللہ تعالی عنہما قال انہ رأی النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراۃ ببعض صفته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ سراجا منیرا حرزا للامیین انت عبدی ورسولی لیس بفظ ولا غلیظ سمیتک المتوکل ولکن یعفو ویصفا ولا سخاب فی الاسواق صدق اللہ العظیم۔ حضرات، مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحب اور ساتھیو، تسا احباب نے میرے تو قبل میری جماعت دے جید خطبہ اعظام علماء اکرام دے خطابات سماعت فرمائے نے۔ اللہ سب دا بیان کرنا تو احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ اور میں انشاءاللہ تعالی اللہ دی عطا کردہ ہمت اور جرت دے مطابق اور او دی دتی ہوئی عطا کیتی ہوئی توفیق دے مطابق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امت واسطے آنسو گرانا، امت واسطے رونا اور پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کس کس موقع تے رونا آیا اور کس وجہ تو آیا۔ ویسے تو اللہ پاک نے اپنے محبوب دا اٹھنا بھی قرآن بنایا ہے، بیٹھنا بھی قرآن بنایا ہے۔ نبی دی سیرت اور صورت نو اپنے قرآن دا حصہ بنا دیتا ہے۔ آقا جستجو کرن تے قرآن بن جائے، گفتگو کرن تے قرآن بن جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام امامت کران قرآن بن جائے، خطابت، امامت، ذہانت، فطانت دیواری آئے قرآن بن جائے۔ پیغمبر دے مکے اور مدینے دی واری آئے قرآن بن جائے، ازواج اور بنات دی واری آئے قرآن بن جائے، غزوات دی واری آئے قرآن بن جائے، نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب دی واری آئے قرآن بن جائے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ چ بیٹھ کے مسکران قرآن بن جائے، نبی آنسو گران تب بھی قرآن بن جائے، نبی علیہ الصلوۃ والسلام زلفاں کھولن قرآن بن جائے، میرے پیغمبر منہ بولن قرآن بن جائے۔ کائنات دے اندر
اتنی عظیم ہستی نہ ہن تک آئی ہے نہ قیامت تک آئے گی. 1,24,000 انبیاء دنیا چ جلوہ گر ہوئے. اہل حدیث کا یہ عقیدہ ہے کہ تمام انبیاء دیاں خوبیاں، تمام انبیاء دی صفات، تمام انبیاء دے جتنے بھی محاسن اللہ پاک نے اپنے محبوب دے اندر یکجا جمع کر دیتے. پوری کائنات دیاں خوبیاں دا مرکہ، پوری دنیا دیاں خوبیاں دا مجسمہ، پوری کائنات دیاں خوبیاں دا منبع، پوری کائنات دی خوبیاں دی کان اور دکان اللہ پاک نے بنایا تے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ نو بنایا صلی اللہ اونچی کہہ دیو گوڈے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور اسے پیغمبر دی سیرت ساڈے واسطے اسوہ حسن ہے. وہ پیغمبر دا مسکرانا بھی آلہ ہے، امت واسطے آنسو گرانا بھی آلہ ہے. کوئی دنیا کائنات دے اندر پیر ایسا نہیں جڑا مریداں واسطے اٹھ کے پچھلی راتی روئے. اگر روئے تو ساڈے محبوب جناب محمد رسول اللہ ہی روئے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. اس واسطے قرآن نے پیغمبر دی صفات دا ذکر کیتا ہے تو اس انداز کے اندر اللہ پاک فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ. اللہ پاک فرماندے نے وہ رسول آئے، وہ نبی بن کے آیا ہے، رسول بن کے آیا ہے، وہ پیغمبر امی بن کے آیا ہے. وہ دے آن دیاں تمّا تورات تے انجیل دے اندر پہ چکیاں سن. میرے پیغمبر آئے لوگوں گناہاں دا بوجھ لان واسطے آئے، جہنم دے راہ تو لان واسطے آئے، جنت دے راہ تے پان واسطے آئے. میرے پیغمبر آئے ساڈے سراں دے اتوں شرک و بدعات خرافات دے بوجھ اتارن آئے اور جنت دے راہ تے پان واسطے آئے. اپنے ہاتھ دے وچوں حوض کوثر دا پانی پلان واسطے آئے. میرے پیغمبر حرام تو بچان آئے، حلال کھوان آئے. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سانو ساریاں نو جہنم دیاں وادیاں تو بچان واسطے آئے، جنت دے محلات دے اندر داخل کران واسطے آئے. اور دوسرے مقام تے اللہ پاک فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. پھر کہہ دیو وہ پیغمبر آیا بھی ساڈیاں جاناں دے وچوں تے آیا بھی ساڈے ول. فرمایا او پیغمبر آیا ساڈیاں جاناں دے وچوں آئے نے. فرمایا حریص علیکم عزیز علیہ ما عنتم. فرمایا او نبی نو امت دیاں تکلیفاں گراں گزر دیاں نے، امت دے دکھ گراں گزر دے نے، امت دے دکھاں نو اپنا دکھ سمجھدا ہے.
امت دیاں تکلیفاں نو اپنی تکلیف تصور کردے نے سا لوگو امت نو تکلیفاں چ پال نہیں آئے بلکہ امت دے دکھاں نو ہٹان واسطے آئے نے آنا ذرا غور کر حریص علیکم او نبی جیڑا حریص بن کے آیا ہے دنیا دے مالو ملال دا نہیں جاہو جلال دا نہیں دنیا دے شیم و زر دا نہیں بلکہ حراست کا دیئے میری امت دا ایک ایک بندہ جہنم کو لو بچ جائے تے جنت دا حقدار بن جائے فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم قرآن دا ایک اور مقام اللہ پاک فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین او نبی امت واسطے رحمت للعالمین بن کے آیا ہے تے رحمت مصطفیٰ کے جدی آؤ امت واسطے پیغمبر رون والے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے قرآن دی ایک آیت مقدسہ نو پڑھیا ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم اللہ جے تو عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے اے جڑے اسی بیٹھے ہیں اے اگر ایسا بچنا ہے نا تو پیغمبر دی شفاعت دی وجہ تو بچنا ہے آقا علیہ الصلوۃ والسلام دی سفارش دی وجہ تو بچنا ہے ورنہ ساڈے اعمال ایڈے چنگے نہیں کہ ہی جہنم کو بچ جائیے گل دی سمجھ آ رہی جی کوئی نہ پہلے انبیاء بھی دنیا چاہے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اللہ جڑے میری اتباع کرن او تے میرے نے تے جڑے میرے پیچھے نہیں لگ دے وہ میرے بولو وہ میرے نہیں حضرت آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اس آیت مقدسہ نو پڑھیا کہ عرشاں والیا میں یہ نہیں کہندا جڑے میرے پیچھے لگن گے او تے میرے نے تے جڑے میری گل نہ منن گے او میرے نہیں میں نہیں یہ کہندا بلکہ میں تے کہنا اللہ جڑے مینوں من لین میری تے رحمت عام لوکاں واسطے پورے جہاناں واسطے وے اللہ جے تو عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے تے جے انہاں نوں معاف کر چھڈے گا تینوں پوچھن والا ہی کوئی نہیں نبی دے دو صحابی کہندے نے عشاء دی نماز تو بعد اسی آقا علیہ الصلوۃ والسلام دے کول ساں آپ کھڑے ہوئے کچھ دیر تو بعد تے اسی بھی سجے کھبے کھلو گئے تے پیغمبر نے پوری رات ایک آیت پڑھدیاں تے روندیاں گزار دیتی کہ اللہ عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے جے انہاں نوں معاف کر دے گا تے تینوں پوچھن والا کوئی نہیں ایک کوئی آیت میرے پیغمبر پڑھی جا رہے نے تے روئی جا رہے نے تے رات بھی سردی دی راتاں بھی پودیاں لمبیاں ہوندیاں نے اے صحابی کہندے نے اسی تھکار کر کے سو جانے ہاں تے جدو سرگی دا ٹائم ہویا اذان ہوئی اسی کی دیکھنے ہاں کہ پچھلی رات دا ویلا ہے جگاں دے پیر سجدے چ پئے نے تے بار بار اے آیت پڑھی جا رہے نے اللہ جے عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے جے تو معاف کر دے گا اللہ تینوں پوچھن والا ہی کوئی نہیں صبح دی اذان ہوئی نا نماز تو بعد انہاں دوہاں صحابیاں نے گل دسی حضرت عمر فاروق نو رضی اللہ تعالی عمر اج رات اسا بڑا عجیب منظر ویکھیا کہ پوری رات ساڈے محبوب ایک کوئی آیت پڑھ کے روندے رہے نے یار ساڈے چ اتنی جرت نہیں کہ اسی پوچھئے یار تو تے پوچھ بھی روندے کیوں رہے ہو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بڑے قوی تے مضبوط قوت دے مالک سن نبی علیہ الصلوۃ والسلام دے کول آن کے نا بڑے مؤدبانہ انداز اللہ دے رسول تسی ایک ہی آیت پڑھ کے روندے رہے ہو پورا قرآن تھوڑے سینے تے اتریا تے ایک آیت کیوں پڑھ کے روندے رہے
جگاں دے پیر فرماندے نے عمر مینوں امت دے گناہگاراں دا بڑا فکر سی، مینوں امت دے گناہگاراں دا بڑا فکر سی، میں رب نوں کہندا رہا اللہ جی عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے، تے سونیا تواڈے رون دا کوئی اللہ نے مل بھی پایا کہ نہیں؟ فرمایا عمر جڑے اج رات اللہ نے میرے نال وعدے کیتے نے اگر میں دس دیاں تے میری امت دے لوگ نمازاں پڑھنی ہی چھڑ دین گے، انہاں تے نمازاں ہی نہیں پڑھنیاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا محبوبہ کچھ دے دس دیو کہ اللہ نے تواڈے نال کیڑے وعدے کیتے نے؟ فرمایا عمر گل اے وے اگر میں دساں سونیا کچھ ایک شک تے دس دیو نا۔ آقا فرماندے نے عمر میں رب اگے رو رہا سا تے اللہ نے کہا سی سونیا محبوبہ چپ کر جا میں تیری امت دے 70,000 بندے بغیر حساب تو جنت چ داخل کر دیاں گا۔ سانو بھی اللہ انہاں چ کر دے، اچھی کہہ دیو تو میں کیا اللہ امت بہتی ہے تے بندے تھوڑے نہیں، امت بہتی ہے تے بندے تھوڑے نے۔ جدو میں نہیں گل کہی تے اللہ نے کہا سونیا پھر 10,000 نہ 70,000 اور 10,000 نہ 70,000 ہوں 70,000 10,000 نہ ضرب دو کتنے جانی ہے؟ میں کیا اللہ امت بہتی ہے بندے اجے بھی تھوڑے نے۔ آواز آئی 1000 نہ 70,000، میں کیا اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے۔ آواز آئی 100 نہ 70,000، میں کیا اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے۔ 10 بندیاں نہ 70,000 بندے، میں کیا اللہ امت بہتی ہے بندے اجے بھی تھوڑے نے۔ آواز آئی ایک بندے نہ 70,000 بندے بغیر حساب تو جنت چ داخل کر دیاں گا۔ میں کیا اللہ امت اجے بھی بہت ہی ہے بندے اجے بھی تھوڑے، پتا ہی نا بھی ایک ایک بندے دے 18 بال ہونے۔ امت اجے بھی بہت ہی ہے بندے تھوڑے نے، ایک بندے نہ 70,000 نظر دو کتنے جانی ہے۔ تے آواز آئی والا سوف یؤتیک ربک فترضی، سونیا محبوبہ امت دے بارے چ جویں کہیں گا اوویں تینوں راضی کر دیاں گا۔ ایک حدیث تو دوسری حدیث صحیح مسلم دی، جگاں دے پیر ایک دن ایسرا کر کے ہاتھ چکے نے تے ایسرا اللہم امتی اللہم امتی وبقا، جگاں دے پیر امتی امتی کر دینے تے نالے روئی جاندے نے۔ عرشاں تو آواز آؤندی ہے او جبریل اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم، جا جبریل میرے محبوب دے کور تے جا کے پوچھ کے ما یبکی کا، سونیا تسی روندے کیوں وہ؟ اللہ جی تھانوں تے پتا سی نا محبوب کیوں رو رہا ہے، تھانوں تے علم ہے سی نا، تھانوں تے اللہ جی پتا سی۔ اللہ اکبر، لیکن تساں جبریل نو کل کے کیوں پوچھیا؟ تسی تے علیم بذات الصدور ہو۔ فرمایا جبریل نو کل کے تا پوچھیا سی پیغمبر اپنی زبان نبوت چو کہہ دے، اقرار کر دے ایک باری کہ میں امت واسطے رو رہا، نبی دی امت واسطے میری رحمت اور وسیع ہو جائے۔ نعرہ تکبیر، حق اہل حدیث، علماء حق اہل حدیث، حافظ محمد یوسف پسرونی صاحب۔ تو ویکھو امتیو تواڈے واسطے نبی روندا رہا ہے، کنا فکر ہے، پر امت نو نبی دا فکر کو نہیں۔ سانو کو فکر ہے پیغمبر دے دین دا، آقا دی سنت دا، ہمارے ہاں چہرے تے ہاتھ سارے نو فکر ہے نا، بول دے نہیں ہونا۔ سانو تے فکر ہے نا، کوئی اٹھدیا سویرے دائی کو جانا ہے ذرا اس طرح چنگی طرح پھیری
کو وال رہ نہ جائے تے کئی 70 سالہ پپھو بیٹھے نے ہاں اللہ میری تو سانو اُنہ فکر نہیں جنہ ساڈے محبوب نو فکر ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل میں امت واسطے رو رہا جبریل پھر آسمان تے جاندے نے اللہ جی تھوڑے محبوب نے فرمایا کہ میں تے امت واسطے رو رہا فرمایا جاؤ جے امت واسطے میرا محبوب پیار ہوندا ہے اِنَّا سنرزیک فی امتی کا ولا نسوکا سونیا محبوبہ امت واسطے غم نہ کھا جویں کہیں گا اوویں تینوں راضی کر دیاں گا او کوئی ایویں دا پیر وکھاؤ تے صحیح جڑا ساڈی ذات واسطے اٹھ کے روئے اور قیامت نو بھی ساڈے واسطے نبی پاک نے سجدے وچ پینا ہے اللہ دے عرش دے پائے دے نال مسلم دی روایت کتاب الایمان دی آقا فرماندے نے او الفاظ مینوں آوندے نہیں او قیامت نو اللہ نے مینوں سکھانے نے تے میں اپنی امت دی سفارش کراں گا لیکن جڑے میری امت دے مشرک نے انہاں دی سفارش میں محمد بھی نہیں کراں گا صلی اللہ علیہ وسلم تو جس پیغمبر نے قیامت نو ساڈے واسطے رونا ہے اللہ دی عدالت تو پھر اس نبی دا لڑ چھڈ کے غیراں دا پڑھن تے کیویں دل کردا ہے اس پیغمبر نو چہرہ شریف کیڑا وکھانا جے میں قسم خدا دی سچ آکھاں ساڈا پیر جہانوں سونا ہے آنا ہے نا وہ بول تو چھڈو میں قسم خدا دی سچ آکھاں ساڈا پیر جہانوں سونا ہے میرے پیر جیا رہبر نہ کوئی ہویا نہ کوئی ہونا ہے تے گل سن والی کسے ماں نہ ایسا جنیا جویں جی آیا اوے بنیا ہے عقلو سلطان جہانا دا شکلوں بھی بڑا من موڑا ہے نبی ولی سب ڈولن گے پے نفسی نفسی بولن گے سر سجدے چ سٹ کے می پیر میرے ساڈے عیباں دا دفتر توڑا ہے اور میدان محشر چ بھی کام آنا ہے تے کس پیر نے کام آنا ہے وہ بولو تو صحیح نا ہاں اتنے کے پیر نے لبنا ہی کوئی نہیں باقی پیر میری پھر پیر نے پیر ایک ہی ہے مدینے والا گل ٹھیک ہے نا ایک ہی پیر ہے باقی پیر کوئی نہیں اتنے نظر آئے گا اتنے نبی کسے نہیں نظر آنا تو پیرا نہیں گل کرنا پھر تو اس پیر نے پھڑ لینا جنہیں قیامت نو کام آنا ہے سر سجدے چ سٹ کے پیر میرے ساڈے عیباں دا دفتر دھونا ہے تے گل سنن والی جے اس ویلے نو پچھتاویں گا ہاتھ وڈ وڈ کے کھاویں گا اس ویلے نو پچھتاویں گا کنو دامن پھڑے اماماں دے تو کہنا اے تے رونا اے عظمت مصطفیٰ شان صحابہ راہبرو رہنما
جگہ نے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام ویکھ لا امت واسطے روئے کتے رات دیاں تاریکیاں دے اندر کتے دن دی روشنائی دے اندر جگہ نے پیر روئے پوری رات روندے رہے تے کتے آندے نے اللہم امتی اللہم امتی وبقا آنا میرے پیغمبر دے آنسو کنے قیمتی آنسو نے جگہ نے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام ایک ہور موقع دے اوتے میرے پیغمبر دیاں اکھاں دے وچوں آنسو آئے جدوں بدر دا میدان فتح ہوندا ہے آقا علیہ السلام نے قیدی بنا کے مدینہ المنورہ دے اندر لین دے جگہ دے پیر دے نہ قیدیاں دے وچ میرے پیغمبر دا سکا چاچا عباس وی ہے میرے نبی دا دماد ابو العاص وی ہے ابو العاص اموی او لوگو جدا بیٹا حضرت علی سی میرے پیغمبر دا نواسا سی جدی بیٹی ابو امامہ سی ابو امامہ کون ہے حضرت علی دی دوسری بیوی ہے حضرت فاطمہ تو بعد نکاح کیتا ہے تے امامہ نہ کیتا ہے کنے حضرت علی نے حضرت فاطمہ دے کہن تے امامہ کون حضرت زینب دی بیٹی زینب میرے پیغمبر دی بڑی بیٹی اور علی میرے پیغمبر دا نواسا جنہیں پیغمبر دے کندھیاں تے کھلو کے چھڑی نہ کعبۃ اللہ دے بت لائے سن لوگ تے کہندے نے نا ساڈا علی سی لیکن علی حیدر کرار نہیں سی علی نبی دا نواسا سی گل دی سمجھ آ رہی جی کوئی نہ یہ زینب نو مکے چ پتا چلیا کہ میرا خاوند بچ گیا ہے لیکن وہ قیدی بنا کے مدینے دے اندر ہے میرے باپ دے کول تے ادھروں نبی دا چاچا رات نو نا بیڑیاں تنگ سن تے نبی دے چاچے عباس دیاں چیخاں نکلدیاں سن بیڑیاں بہتیاں تنگ سن آقا علیہ السلام نو نیند نہیں پی رہی کدی سجے کدی کھبے کروٹ لیندے ایک صحابی انصاری نو نبی پاک نے بلایا فرمایا اور آ گل سن اے کون ہے چیخا مار رہا ہے اللہ دے رسول تھوڑا چاچا ہے آقا فرماندے نے جا ایدیاں بیڑیاں ٹھلیاں کر دے ایک کلے دیاں نہ کری سارے قیدیاں دیاں ہی کر دے جب اینی گل کہی نا تو صبح دا ٹائم ہویا ادھروں میرے پیغمبر دی بیٹی زینب نو پتا چل جاندا ہے کہ میرا خاوند مدینے دے اندر قید ہے آقا علیہ الصلوۃ والسلام نو اس طرح ایک بندے نو اپنا ہار دے کے سونے دا ہار سی دے کے بھیج دیے مدینے دے اندر جا کے میرے ابو نو اے ہار دے دئی تے انہاں نو کئی ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو اے بندہ چلدا مکے دے وچوں مدینے چ پہنچدا ہے مسجد نبوی دے اندر صحابہ بھی بیٹھے نے قیدی بھی سارے موجود نے یہ آن کے میرے پیغمبر دے کول بیٹھ جاندا ہے آندا سونیا محبوبہ اے ہار لے کے آیا وا تہاڈی بیٹی زینب نے دتا سی آندی سی ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو میرے پیغمبر نے جدوں اس ہار نو ویکھیا تے اکھاں چوں چھم چھم آنسو شروع ہو گئے صحابہ نے ویکھیا پیغمبر رون لگ پے نے آقا علیہ الصلوۃ والسلام رون لگ پے جگاں دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام نے رونا شروع کر دیتا ہے آپ دی داڑھی مبارک تر ہو جاندی ہے ابو بکر صدیق کہندے نے سونیا محبوبہ اس ہار دے اندر کی خصوصیت ہے جنوں ویکھ کے تسی رو پئے ہو آقا فرماندے نے اوے ابو بکر اے ہار میری ختیجہ نے میری بیٹی زینب نو دتا سی رضی اللہ تعالی عنہا تے آقا فرماندے نے مینوں اج میری ختیجہ یاد آ گئی ہے اج مینوں میری ختیجہ یاد آ گئی ہے وفادار بیویاں بندیاں نو بھول دیاں نہیں صحابی کہندے نے سونیا ختیجہ دے اندر کی خصوصیت سی دیکھو نا تھوڑیاں 11 بیویاں تے اور بھی ہے نے ایک روایت دے مطابق 9 بیویاں اور میرے پیغمبر 9 بیویاں کر کے بھی ختیجہ نو پوری زندگی نہیں بھولے آقا فرماندے نے ختیجہ سی سونیا محبوبہ گل کی تسی ختیجہ نو بڑا یاد کردے ہو آقا فرماندے نے صحابیو جدو سارا زمانہ
زمانہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ لوگ منو روڑے مار دے سن، لوگ منو وٹے مار دے سن، منو زخم ہو جاندے سن، تے جدوں میں کر آنا سا ختیجہ میرے زخماں دے اندر اپنے دوپٹے نو ساڑ ساڑ کے او دی سوا میرے زخماں چ رکھ دی سی تے نالے آندی سی سونیا پریشان نہیں ہونا، سونیا محبوبہ انہاں لوکاں دے تانیاں تے میڑیاں تو پریشان نہیں ہونا، نالے مینوں دلاسے دیندی سی تے نالے آندی سی انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ سونیا محبوبہ تسی تے مہمان نواز ہی بڑے ہو، سونیا تسی تے غریباں دے بوجھ اٹھان والے ہو، تسی تے غریباں تے بے سہارا لوکاں دے سہارے دار بن جاندے ہو۔ جگاں دے پیر نو ختیجہ تسلیاں دے رہی ہے، سونیا ایک وقت آئے گا اے روڑے مارن والے اے تیرے دروازیاں دے پہرے دار بن جان گے۔ اوے میرے صحابیوں اج ختیجہ ویکھن والی کوئی نہیں، میرے دروازیاں دے پہرے دار تے موجود نے، اج ویکھن والی ختیجہ نظر نہیں آ رہی۔ جگاں دے پیر چھم چھم روئی جاندے نے، آقا دیاں اکھاں دے وچوں آنسو قطاراں موتیاں دی طرح قطار بن کے ڈگ رہے نے، صحابہ بھی رون لگ پیندے نے۔ آقا فرماندے نے او میرے صحابیوں دسو نا میں ہار رکھ لواں تے میں اینو ابو لاس نو چھڑ دیاں۔ صحابی کہندے نے سونیا اگر بیٹی تھوڑی ہے تے پین ساڈی ہے، پینا کو لئی دا نہیں پینا نو دئی دا ہے۔ پینا دے حصیاں نو غضب نہیں کری دا، بیٹیاں دے حصیاں دے قبضے نہیں کری دے۔ اوے ظالماں تو اج اپنی بیٹی نو بھلا کے آنا انہاں ویراں نو اپنا حصہ معاف کر دے۔ تے بھرا بھی آندے نے جے ساڈے کولوں تو جائیداد منگی اس طرح کر دے دیواں گے مڑ کے ساڈے گھر نہ وڑی۔ تے بہن کی آندی ہے ویرا مینوں جائیداداں دیاں ضرورت ہی کوئی نہیں، مینوں تے تیرا دروازہ چاہیدا ہے، میں تے دکھ سکھ دے تیرے نال دکھڑے پھولن واسطے آونا ہے۔ ویرا میرے داخلے بند نہ کر، مینوں دنیا دے مال دی ضرورت ہی کوئی نہیں۔ لیکن آقا فرماندے نے او میرے صحابیوں اج میں زینب دا ہار رکھ لواں تے ابو لاس نو چھڑ دیاں، سونیا ہار بھی دے دیو تے ابو لاس نو بھی چھڑ دیو۔ آقا فرماندے نے اوے ابو لاس چلا جا، اے دو صحابی نال لے جا تے میری زینب نو مکے چ مدینے چ بھیج دوی۔ ابو لاس جاندا ہے کہ جدوں مکے چ پہنچدا ہے سامان سفر تیار کردا ہے، نبی دے دو صحابی نال نے، اے صحابہ دیاں سواریاں اگے نے تے میرے پیغمبر دی بیٹی زینب دی سواری پیچھے وے۔ ایک حبار بن اسود چروا اونٹ پیا چاردا ہے، اے ویندا ہے محمد دی بیٹی جا رہی ہے تے اجے بدر دا واقعہ نواں نواں ہی ہویا ہے، اے دے باپ نے ساڈے بڑے بڑے سردار بدر چ مارے نے، اج ہو سکے محمد دی بیٹی میرے کولوں بچ کے نہ جائے۔ اے ظالم حبار بن اسود جیڑا جب چوں نیزہ کڈدا بی بی زینب دے پیڑ چ مار دیندا ہے تے خون دے فوارے نکلدے نے۔ انہاں ایام دے اندر میرے پیغمبر دی بیٹی دے گھر بچہ پیدا ہون والا سی، بچہ ساکت ہو جاندا ہے۔ صحابہ نے دوروں ویکھیا، جدوں دوروں ویندے نے تے آقا علیہ الصلوۃ والسلام تے صحابہ دوروں ویکھدے نے تے واپس اوندے نے، اینو سواری تے بٹھاندے نے، مدینہ تو رسول دے اندر پہنچایا جاندا ہے، اما جی عائشہ صدیقہ دے حجرے چ لٹایا جاندا ہے۔ میرے پیغمبر نے اپنی بیٹی دی حالت ویکھی، اور تیاں والے ہو تیاں دے دکھ ماپیاں نو وارا نہیں جے کھاندے، تیاں
دے دکھ جڑے نے ماپیاں نو گلیاں دے ککھاں نہ ملا دیندے نے. دعا کریا کر اللہ نے دھیاں دتیاں نے بہناں دتیاں نے اللہ انہاں دے نصیب چنگے بھی کر دے. خدا دی قسم ماں باپ اپنی بیٹی نو گھروں بھی توڑدا تے روندا بھی ہے تے کمدا بھی ہے تے نال کی آندا ہے اگر کوئی کمی کوتاہی ہوئے تے معاف کر چھڑیا جے. او بیٹیاں دے دکھ ماپیاں نو جیوندیاں ہی مار دیندے نے. بیٹیاں دے صدمے ماپیاں نو جیوندیاں ہی دفن کر دیندے نے. میرے پیغمبر نے اپنی بیٹی دی حالت ویکھی تے نبی دیاں ڈیکاں نکل گئیاں آقا دیاں چیخاں نکل گئیاں. فرمایا مکے والیو میں تے تواڈے تے ظلم بھی کوئی نہیں کیتا. مکے والیو میں تے تھانوں ماریا پٹیا بھی نہیں. مکے والیو میں تے تھانوں دکھ بھی کوئی نہیں دیتا لیکن میری بیٹی تے اتنا بڑا ظلم کر دیتا ہے. آقا چھم چھم روئی جا رہے نے. میرے پیغمبر دی رو رو کے داڑھی مبارک تر ہو جاندی ہے. آخر میرے پیغمبر دی بیٹی سی نا جگہ دے پیرے سی غصے دے عالم مسجد نبوی چاہندے نے. آقا فرماندے نے او میرے صحابیو اگر ہبار تھانوں بیت اللہ دی دیوار نہ بھی چمڑیا نظر آ جائے اونوں پھر بھی تسا معاف نہیں کرنا. اعلان عام ہو جاندا ہے. جگہ دے پیر نے اعلان کیتے دو صحابی مارن واسطے مکے دی طرف روانہ ہو جاندے نے. ادھروں ہی باہر نو مکے چ اطلاعاں مل جاندیاں نے کہ تیرے قتل دے اعلان جگہ دے پیر نے کر دیتے نے. ایویں دو صحابہ تینوں قتل کرن واسطے آ رہے نے. اے باہر لکدا لکدا چھپدا مسجد نبوی چ پہنچ جاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او تو کون ہے تے کتھوں آیا ہے؟ آندا سونیا میں ہی بار بد نصیب ہاں جن نے تھوڑی بیٹی تے ظلم کیتا ہے تے میں سنیا سی تساں میرے قتل دے اعلان کر دیتے نے تے میں چل کے تھوڑے کول آ گیا. دل چاہندا ہی معاف کر دے دل چاہندا ہی قتل کر دے. تے ہن محبوب دی عدالت کوئی چل کے آ جائے تو پھر کتنے لکھیا ہے لیسا بفضل ولا خلیص ولا کی یعفو ویصفا. او نبی معاف کرن والا ہے درگزر کرن والا ہے. او نبی نو غصے آوندے ہی نہیں پیغمبر بدلے لیندا ہی نہیں. اے پیر پوری کائنات دے پیراں دا پیر میرے پیغمبر دی بیٹی انہاں زخماں دی تاب نہ لا سکی تے اللہ نو پیاری ہو گئی. جگہ دے پیر دی پیاری بیٹی زینب دنیا تو رحلت فرما گئیاں تے ظلم کرن والا گھر چل کے آ گیا. ایتھے پتہ لگدا ہے اے حوصلے دا پتہ ایتھے لگدا جی. سانو تے کوئی گال کر دے انہوں زندہ کر نہیں جان دے دے. میرے پیغمبر جی دا وڈا حوصلہ کسی دا وکھاؤ تے صحیح. نبی دی سیرت ویکھ آقا فرماندے نے بار جا میں تینوں اللہ واسطے معاف کر چھڑیا ہے. فتح مکہ تو بعد مسلمان ہویا لیکن آقا نے فرمایا سی میری آنکھاں دے سامنے نہ آیا کر کیونکہ تینوں ویکھ کے مینوں اپنی بیٹی زینب یاد آ گئی. جدو مکہ فتح ہویا تو ہبار لکدا پھردا ہے چھپدا پھردا ہے. اور یارو آسا تے اس پیر دا کلمہ پڑھیا ہے کہ جدے نال اچا کائنات دے اندر ہے ہی کوئی نہیں. بیٹی دا دکھ ویکھ کے پیغمبر دیاں اکھاں چوں آنسو اپنی بیوی ختیجہ دا ہار ویکھ کے آقا دیاں اکھاں چوں آنسو. تے آ میرے نال نال چلدا ایک وقت ایسا بھی آیا کہ میرے پیغمبر دا ایک پروانہ شہید ہویا ہے جدا نام ہے حضرت جلبیب رضی اللہ تعالی عنہ. یہ کون ہے؟ کالا جہا دا رنگ ہے تے مدرا جہا دا قد ہے. تو میرے پیغمبر کو ایک آیا آن والا آن کے آندا ہے اللہ دے رسول میں اپنی بیٹی دا رشتہ تھانوں دینا چاہنا. آقا فرماتے نے مینوں ضرورت نہیں اس طرح کالا جلبیب بیٹھا اینو دے چھڑ. تے مدرا جہا قد تے کالا شاہ رنگ تے پتہ نہیں منڈیاں جو ویکھدا ہے.
جب اینی گل کہی وہ صحابی جڑا آیا سی نا بیٹی دا رشتہ لے کے، ہائے ہائے وہ صحابی دا دل ٹوٹ گیا تو پتہ کی آندا ہے وا اشاور مع امہا، سونیا محبوبہ میں اپنی بیٹی دی ماں نہ مشورہ تے کر لاں۔ آقا فرماندے نے جا مشورہ کر لے۔ گھر گیا نا تے اپنی بیوی نو آندا نہیں اللہ والی ہے تینوں تے پتہ میں کس غرض نہ گیا سا، لیکن جگاں دے پیر نے اعلان عام کر دیتا ہے کہ اس طرح کر تو اپنی بیٹی دا رشتہ میرے جلبیب نو دے دے۔ تے اگوں صحابیہ کی آندی ہے، سنیا جے توجہ ہے جے کوئی نہ کہ ستے ہو جاگ دے ہی ہو، ہاتھ چکو ہاں نعرہ تکبیر، حق اہل حدیث، شان صحابہ، مقام مصطفیٰ، مسلک حق اہل حدیث، نعرہ تکبیر، حافظ محمد یوسف تسلوری صاحب۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دا صحابی اپنی بیوی نو جا کے دسدا ہے تے بیوی کی آندی ہے اللہ والیا کوئی گل کرن والی کرنا، کیویں دیاں گلاں پیا کرنا ہے، او تے منڈیاں چوں وکدا وکاندا آیا ہے، کالا شاہ او دا رنگ ہے، ساڈی ایڈی سونی بیٹی ہے، اسی ساڈی بیٹی او دے نال چلدی پھردی چنگی لگے گی، کیویں دیاں گلاں پیا کرنا ہے۔ تے جدوں اینی گل کہی نا تے بیوی کی نبی دی صحابیہ نے گل کہی آسا یہ کام نہیں کرنا، جدو اینی گل کہی تے جس بیٹی دے رشتے دی گل ہو رہی ہے او دے کان دے اندر نال دے کمرے چ آواز پہ جاندی ہے، او آن کے آندی ہے ماں تو کی گلاں پہ کرنی ہے، اتدرون امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اتدرون امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بھی ماں اللہ دے رسول دے حکم دی نافرمانی پہ کرنی ہے، اللہ دے رسول دے حکم نو پہ ٹھکرانی ہے، واللہ لا یزیونی، ماں اللہ دی قسم ہے کدی اللہ دے رسول مینوں ضائع ہی نہیں کرن گے۔ جدو اینی گل کہی نا کہ اللہ دے رسول ضائع نہیں کرن گے تے ادھروں آقا فرماندے نے جلبیب جا کے یار پتہ دے گھر انہاں کو واپس پیغام نہیں کلیا، جلبیب آئے دروازہ کھڑکایا تے اگوں آواز آوندی ہے، جلبیب کی آندے نے جلبیب اگوں کی جلبیب نے جس وقت دروازہ کھڑکایا تے صحابی ویکھ کے اندر جاندا ہے، آندی کون جے باہر؟ آندا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا، تے آٹا نہیں او دے کری ایک وی ڈنگ دا، نی کچھ صلاح دے میرے تائیں، آخ دی عورت سانو عذر نہ کائیے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائیے، اور کوئی عذر سانو نہیں۔ تے گل سننے والی جے بیٹی کی آندی ہے نہیں امی اس کالے ول نہ ویکھ دے بھیجن والے ول ویکھ، سبحان اللہ، اینو بھیجن والا کون ہے؟ اس کالے ول نہ ویکھ اینو بولو بھیجن والے ول ویکھ، اوے کملیا کالے ول نہ ویکھ اینو بھیجن والے ول ویکھ کون ہے؟ تے جدو اینی گل کہی نی ماں تو خوش ہو جا، کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے، کسے دی ماں کر دیے، کسے دی خالہ کر دیے، کسے دی پھپھی کر دیے، کسے دی تائی کر دیے، کسے دا چاچا تے ماموں کردا ہے، نی امی تو خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ۔ بس کر اما تو ہن جان دے
کالے تے گھوڑے نیو کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائی لوگوں نکاح ہو جاندہ ہے شادی ہو گئی اے جلبیب ادھر احد دا اعلان ہو جاندہ ہے جلبیب جاندہ ہے میدان احد دے اندر 7 کافراں نو جہنم رسید کردا ہے خود بھی شہید ہو جاندہ ہے احد دا مارکا ختم ہوندا ہے آقا فرماندے نے میرا جلبیب مینوں نظر نہیں آ رہا او یار پتہ تے کرو کتھے وے پتہ کیتا جاندا ہے احد دے کنارے دے اندر اے 7 کافراں دے لاشیں دوالے پئے نے درمیان چ لاش میرے جلبیب دی پئی ہے صحابی ویندا آن کے جگہ دے پیر نو دسدا تے میرے پیر نو اے دے نال محبتاں بڑیاں نے جلبیب نال پیار بڑا ہے آقا جاندے نے جلبیب دی میت نو اپنے بازواں تے چک لیندے نے تے اکھاں دے وچوں چھم چھم آنسو جاری ہو جاندے نے میرے پیغمبر نے رونا شروع کر دیتا تے روندیاں روندیاں جڑی گل کہی ہے سنن والی جے سیر اعلام النبلاء دے اندر موجود ہے آقا فرماندے نے اوے جلبیب ھذا منی وانا منہ جلبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں یہ نبی نے 3 دفعہ کیا ہے حضرت حسین دے بارے صرف 1 دفعہ کیا کہ حسین میرے وچوں میں حسین چوں لیکن جلبیب دی واری آئی آقا فرماندے نے ھذا منی وانا منہ جلبیب میرے وچوں ہے میں جلبیب دے وچوں آ جلبیب میرے وچوں ہے میں جلبیب دے وچوں آ جلبیب میرے وچوں ہے میں جلبیب دے وچوں آ آقا فرماندے نے ایتھے ہی احد دے میدان چ قبر کڈو صحابی کہندا سونیا تسی دی میت نو رکھ لو قبر کڈ دیاں تھوڑی جی دیر لگے گی آقا فرماندے نے جلبیب نو میں اپنے بازواں تے رکھاں گا نبی روئی جا رہے نے فرمایا اوے محمد جلبیب دی میت نو اپنے بازواں تے رکھدا اکدا بھی نہیں تے تھکدا بھی نہیں اے ویکھ لے میرے پیغمبر دے کنے قیمتی آنسو نے جڑے ڈگے تے جلبیب دے سینے تے چہرے تے ڈگے قبر کڈی آقا قبر دے اندر آپ خود اترے دوویں گوڈے موندے مار کے جلبیب دی میت نو لاہ چ رکھیا تے عمر فاروق دی چیخ نکل گئی عمر کہندے نے جلبیب اور رنگ دا تے کالا سا پر ساریاں چوں نمبر لے گئے ہیں آقا نے نو دفن کیتا دفن کر کے جب مدینے آئے نا تے آپ سیدھے ایدی گھر گئے ایدی بیوی دے الفاظ یاد سن نبی نو ان جدوں نے کیا سی تدرون امر رسول اللہ ماں اللہ دے رسول دے حکم دی نافرمانی کر رہی ہے اللہ دے رسول مینوں کدی ضائع کرن گے نہیں جگاں دے پیر ایدی بیوی کو آندے نے آقا ایتھے آن کے بھی بے ساختہ رو پے روندیاں روندیاں دلاشے دیندیاں میرے نبی نے اپنے ہاتھ مبارک چک لے او پنڈ والے او گل سنن والی جے آقا روندیاں روندیاں کی آندے میں اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہا کدن کدا اللہ جلبیب دے گھر چ رزق دیاں فراوانیاں عطا کر دے اللہ اس عورت نو رزق دی تھوڑ آئے ہی نہ انصاری عورتوں کہندیاں نے مدینے دے غربا دے اوتے سب تو زیادہ خرچ کر دی سی جلبیب دی بیوی خرچ کر دی سی سارے گھراں چ بھوک ویکھی ہے سارے گھراں چ رزق دیاں کمیاں ویکھیاں نے کدی جلبیب دی بیوی نو رزق دی کمی آئی نہیں سی سبحان اللہ کیونکہ دعاواں میرے پیغمبر نے کیتیاں سن اس دعا دے اندر آنسو میرے نبی دے شامل سن کوئی کائنات سے ایسا پیر لیاؤ تے صحیح کوئی وکھاؤ تے صحیح سپیکر کھول کے ہر ویلے لگیا رہا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا او کملیا لے ہونا کتھوں ہی رب نے ہو جا کائنات بنایا ہی کوئی نہیں تو کتھوں لے ہونا تے نالے جڑے کول ہون انہاں لبن نہیں چاہیدا گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں جڑا اگے ہی حاضر ناظر ہوئے انہوں لبن کیوں جاندے ہو
یا حاضر ناظر کہن والا جھوٹا یا لبن والا جھوٹا ہے دونوں جھوٹے نے. تو کہنا لب کے لیا کتوں میں میرے کو سن میں کی آنا سانو تے لوڑ کوئی نہیں مولانا بلال صاحب سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی ٹھڈی کوئی نہیں سونے نو بنان دی. سانو بھی ضرورت ہے ادھر جائیے ادھر جائیے لوکاں دا لڑ پھرد پھری ایک دا ہی پھڑ لیا اور انشاءاللہ تعالی یہ نال ہی جنت چ جانا ہے. کہو انشاءاللہ. نعرہ تکبیر شان صحابہ مقام مصطفیٰ رہبر و رہنما حضرت مولانا حافظ محمد یوسف پٹھانی صاحب. اور کوئی دنیا کائنات کے اندر یہ نہیں کہہ سکتا کہ تسی بریلوی بن جاؤ جنت چ چلے جاؤ گے رضوی بن جاؤ جنت چ چلے جاؤ گے چشتی بن جاؤ جنت چ چلے جاؤ گے قادری بن جاؤ جنت چ چلے جاؤ گے تسی مرزائی بن جاؤ جنت چ چلے جاؤ گے تسی حنفی بن جاؤ جنت چ چلے جاؤ گے مالکی شافی حنبلی بن جاؤ جنت چ چلے جاؤ گے. پوری کائنات دے مولوی زہر دا پیالہ پی سکتے نے یہ بات نہیں کہہ سکتے. یہ کہے گا یوسف پسروری مسجد وڑ کے کہے گا قرآن پڑھ کے کہے گا ممبر تے چڑھ کے کہے گا وضو کر کے کہے گا آؤ سڈیاں کانفرنساں دے اندر آؤ سڈیاں مسیتاں چاہو سڈے مدرسیاں چاہو سڈے جمعیاں چاہو رب کبریا دی قسمے تسی محمدی بن جاؤ سارے دے سارے جنت چلے جاؤ گے. محمدی بنن دی ضمانت تسی دیو جنت دی ضمانت میں دے دینا وا. مسلک حق اہل حدیث حق اہل حدیث حنفیہ نجافریہ حنفیہ نجافریہ مولانا یوسف پسروری صاحب آسا تے اونوں اپنا پیر تے رہبر منیا جدے نال اچا کائنات سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا لوڑ نہیں سو رہن دیتی اورا پرا جان دی جگ اتے تم پہ گئی نبی سلطان دی. اسی کیوں اور دوسرے دا لڑ تے تا پھڑی دا جے پہلا چھوٹا ہوئے گل دی سمجھ آ رہی ہے. میں دوسرے نو کیوں مان رہا کہ پہلا چھوٹا وہ کو بنیا کوئی نہیں تے سانو وڈا ہی رب نے انہاں کو دے چھڑیا جڑا پوری کائنات دے وڈیاں دا وڈا ہے. ورفعنا لک ذکرک او دے نال وڈا کائنات ہے ہی کوئی لیاؤ تے صحیح کوئی وکھاؤ تے صحیح. نہ آنا قیامت تک نہ کسی ماں دی ککھ نے جلنا تے نہ کسی اکھ نے ویکھنا. یہ سونا بھی کوئی نہیں تے من مونا بھی کوئی نہیں. خوبیاں دا مرکا مجسمہ منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں
آمینہ دلال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے یاراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمبا چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں وہ خوبی بھی ہوئے تو ساڈے محبوب چ نہ ہوئے اسی اونوں خوبی نہیں مانتے تو مانتے ہو بولو تو صحیح کائنات دے اندر اسی خوبی نہیں مانتے تو پھر تسا نبی دی کیڑی کمی ویکھی ہے کہ نبی دا لڑ چھڈ کے 11 نو پھڑدے ہو کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی اور کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی توڑ کے نسبت مدینے والوں تے غیراں دے ول جوڑی کیڑی کمی تساں دکھی ہے نبی چ جنوں رب نے کمیاں تے کنجیاں تے ہر قسم دے گناہاں تے مبرہ منزہ رکھیا اس محبوب نو چھڈ کے تے غیراں دے لڑ نو پھڑ لے قیامت نو جدوں محمد دی عدالت چاہے گا تے آقا نو قیامت نو حوض کوثر تے آقا کھلوتے ہون گے اج نبی دا لڑ چھڈ کے غیراں دا پھڑنا نبی نو جواب کی دے گا تے کیڑا جواب دے گا کہ میں تھانوں چھڈ کے ہوراں پیچھے لگا پھریا کلمہ نبی دا پڑھے تے بات غیر دی منے کلمہ نبی دا تے پوجا غیراں دی کلمہ نبی دا تے فرما برداری غیراں دی اللہ میری توبہ وہ ٹھیک ہے جی پر قیامت نو تے پھر پیرے ہی کام آنا ہے نا وہ بول دے نہیں کی آندے نے وہابی بے پیرے نے نہ پیر ہی کو نہیں تے اوتھے تے ساڈے ہی پھر کام آنا ہے نا ہاں یوم ندعو کل اناس بامامہم ہر بندے نو دے پیر دے نا تے آوازاں پین گیاں حنفیاں نو امام ابو حنیفہ دے نا تے پکاریا جائے گا مالکیاں نو امام مالک دے نا تے شافیاں نو امام شافی دے نا تے حزبیاں نو احمد رضا دے نا تے قادریاں نو عبد القادر جیلانی دے نا تے چشتیاں نو چشتی دے نا تے او لوگوں سول وردیاں نو سول وردیاں دے نا تے سارے نو انہاں دے اماماں دے نا تے پکاریا جائے گا مرزیاں نو مرزیاں دے نا تے حزبیاں نو احمد رضا دے نا تے بھابیو تہاڈا پیر ہی کوئی نہیں تھانوں اوتھے را کسے نے آواز دینی کوئی نہیں آندے نے کہ نہیں بولو آندے نے نا میں کیا پتر اوتھے پیر ساڈا بھی ہوئے گا پر اساں جنوں دنیا چ منیا ہے امام ابن کثیر لکھدے نے اور تھانوں اہل حدیث ہونا مبارک ہوئے قیامت نو میدان محشر چ اہل حدیث نو آواز پے گی محمد دے نا تے آواز پے گی سبحان اللہ کیونکہ اسی محمدی ہاں انشاءاللہ اور کہو انشاءاللہ انشاءاللہ اینو مان لو محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اور محشر دے دن جدوں توپنے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آؤنا دربان جنت دے بوا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اوتھے تے جنت دا بوا لتھنا تے نبی دے کہن تے لتھنا پوری کائنات دے پیر ٹر جا پیر چھڈ کے نبی بھی جا کے خرچان تاں بھی نہیں کھلنا تسی امتیاں دی گل پہ کردے ہو
1,24,000 انبیاء جا کے جنت دا بوا کھڑکان نہیں نسنا. یہ کوئی پاک پتن دی بشتیم ہو رہی ہے ایویں دروازہ کھول جائے. یہ جنت دا بوا ہے. ہوں تو بصیر طور بھی انہیں کہ بشتی موری بنا چڑی ہے. اللہ میری توبہ. اسی انہوں جنت نہیں مانتے جہاں دروازہ کوئی ڈی ایس پی کھولے, ایس ایچ او کھولے, پرائم منسٹر, چیف منسٹر کھولے, اج دا ایس ایس پی کھولے, اج دا ناظم کھولے, ایم پی اے ایم این اے کھولے, یا وقت دا کوئی جنرل کرنل کھولے. اہل حدیث اس جنت رو جنت مند ہے جہاں دروازہ کھلانا ہے تے کھڑکانا ہے آمینہ دے لال نے کھلانا ہے. نعرہ تکبیر. علماء حق اہل حدیث راہبرو رہنما مقام مصطفیٰ شان صحابہ حافظ محمد فسروری صاحب. جب مکہ ہویا نا فتح, مکہ فتح ہویا, صحابہ مکے چ لگے نے وڑن. ایک صحابی آندا اللہ دے رسول اج تے اجازت دے چھڑو, اج گوشت دے ڈھیر لا جاؤں فرق. انہاں مکے والے نے کو تھوڑا سانو دھو دیتا ہے, بڑا پریشان نہ کیتا ہے, اج اجازت دیو. آقا علیہ السلام چپ نے. جدو مکے چ وڑن لگے نے صحابہ, ہن آقا بولے, فرمایا جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا, جڑا ابو سفیان دے گھر وڑ جائے انہوں بھی کچھ نہیں کہنا, جڑا اپنے گھر وڑ جائے انہوں بھی کچھ نہیں کہنا, جڑا حرم چ آ جائے انہوں بھی کچھ نہیں کہنا, جڑا اگے لگ کے دوڑ پے انہوں بھی کچھ نہیں کہنا, بیبیاں نو کچھ نہیں کہنا, بچیاں نو کچھ نہیں کہنا, معذوراں نو کچھ نہیں کہنا, تے بابیاں نو کچھ نہیں کہنا. ایک صحابی آندا سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا. پھر کہنا کنوں ہے؟ وہ دے باوجود نا قیدی بنا کے 2000 حرم دے سین چ لین دے تے آقا مکے بیت اللہ دی دہلیز تے چڑھ گئے. فرمایا لیاؤ بیت اللہ دیا چابیاں کدے کول نے؟ آئے حضرت عثمان بن طلحہ, اے لو اللہ دے رسول. نبی پاک نے بیت اللہ دی چابی پھڑ کے نا اس طرح کر کے تاں کر کے دروازے دہلیز تے کھلو. فرمایا مکے والیو اے بیت اللہ دی چابی ہے. جب تسا مینوں مکے جو کڈیا سی میں تھانوں کہا سی نا ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گی, تے پھر جنوں میں دیاں گا چاہواں گا اونوں ہی دیاں گا, تے جنوں میں دیاں گا اس خاندان تے چابی نہیں جائے گی. عثمان بن طلحہ کو چابی لئی تے آسمان تو قرآن دی آیت نازل ہوئی, ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلها. آقا علیہ السلام نے عثمان بن طلحہ نو بلایا, فرمایا بھئی عثمان اے لے چابی بیت اللہ دی, تے اج بھی چابی اسے خاندان چی چلی آ رہی ہے. میں حج کرن گیا سا نا, اوتھے جڑے بیت اللہ چ ملازم سن نا انہاں مینوں دسیا, بلکہ عربیاں بھی دسیا ایک دو, کہن لگے جہدے کول بیت اللہ دی چابی اس خاندان چ ایکو ہی لڑکا پیدا ہو رہا ہے, صرف او دا بھائی بھی پیدا نہیں ہوتا. اور قطر اہل حدیث جہدے کول بیت اللہ دی چابی اہل حدیث, جہدے کول بیت اللہ دی امامت اہل حدیث, جڑا بیت اللہ دا خطیب اہل حدیث, مسجد نبوی دا خطیب اہل حدیث, او دا مؤذن اہل حدیث, امام اہل حدیث, اور جہدے کو روضہ رسول دی چابی عبد الرحمان الحذیفی او بھی قطر قسم دا اہل حدیث. نعرہ تکبیر. حق اہل حدیث, صداقت مسلک اہل حدیث, صداقت مسلک اہل حدیث, حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب. اب ویکھو پنڈ دا نام کی, نو چک 1L. تھوڑی مسیت خطیب آؤں جا تھانوں پسند ہوئے, وہ گل ٹھیک ہے. اے مسیت چو جمعہ پڑھائے گا جڑا سید احمد شاہ نو پسند ہے, ایویں ہی ہے کہ نہیں, یا تھوڑے نمازیاں نو پسند ہے. اور ساڈیاں مسیتاں چو خطیب آؤں جڑے سانو پسند, تے بیت اللہ تے مسجد نبوی چ خطیب تے امام ہوا ہے جڑا اللہ نو پسند, تے رب نو بابیاں تو علاوہ پسند ہی کونے. لوگ اتنے بڑا فخر کرتے ہیں سارے کو علی اجمیری دے دربار دی چابی ہے, کرو تھوڑا حق بنتا ہے. وہ گلے دیا چابی, کوئی آتا بابے فرید دے دربار دی چابی,
کرو فخر، اہی فخر نہ کریے سڈے کو مکے اور مدینے کی امامت اور خطابت اور چابیاں اتنے جا کے نماز نہیں پڑھتے ہے بھابی نے، صحیح گل ہے، اور کئی مولوی اتنے جا کے لائٹرین بہ رہی میرے۔ اللہ اکبر، جگاں دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دہلیز تے چڑھے نے، آقا علیہ السلام نو 8-9 سال پہلے دا او حالات یاد آ گئے، 10 سال پہلو دے۔ آقا فرماندے نے مکے والے ہو تسا میرے بلال نو مکے دیاں گلیاں چ رسے پا کے کھچیا، میرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا، اگ دے کولیاں تے لٹایا، کتے تسا میری زنیرہ دیاں اکھاں کر دتیاں، کتے تسا میری سمیہ نو دو اونٹاں نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا۔ جگاں دے پیر زارو قطار روئی جا رہے نے، او ظلم و ستم مکے والیاں دے یاد آ گئے۔ آقا فرماندے نے کتے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے، کتے تسا میرے تے گندیاں اوجریاں رکھیاں، کتے تسا منو شیب ابی طالب دی جیل چ بند کر دیتا، کتے تسا میرے صحابہ نو مکے دے چوکاں چ سولیاں تے ٹنگیا۔ دسو کیڑا ظلم ہے جڑا تسا میں محمد نال نہیں کیتا، لیکن دسو اج میں محمد تواڈے نال سلوک کی کراں؟ اگر میں چاہواں تے مکے دی اٹ نال اٹ وجا دیاں، لیکن اگوں کی آندے نے تو وی کریم ہے، تیرا باپ بھی بڑا ہی کریم سی۔ جدو اینی گل کہی نا تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تثریب علیکم اليوم، اور جاؤ مکے والیو جس طرح یوسف نے بھراواں نو معاف کیتا ہی اج میں محمد نے تھانوں معاف کر چھڑیا۔ یہ جڑا 2000 آیا سی نا 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ کوئی کائنات دے اندر لیاؤ تے صحیح، جدو اتوں 2000 کلمہ پڑھ کے تھوڑا جہا اگے گئے نا تے حنین وال پھیرا وجیا تے آقا سواری تے سوار نے چٹا گھوڑا ہے جہدے اتنے آقا سوار نے، تو جڑا دلیر کمانڈر ہوندا سی نا دلیر، وہ چٹی سواری تے سوار ہوندا سی، تے سوار ہو کے نالے آقا فرماندے نے انا نبی لا کاذب انا ابن عبد المطلب، لوگوں میں جھوٹا نبی نہیں، تو مینوں ایویں کہویں بھی نہ سمجھیا جے میں عبد المطلب دا پوتا ہاں۔ حنین دا میدان چھڈ کے کافر نس گئے اینی گل سن کے، اینا مال غنیمت ملیا ڈھیر لگ گئے۔ نبی نے وہ مال غنیمت دتا کنہاں نو؟ جڑے نویں مسلمان ہوئے سن مکے، تے ہن انصاری منڈے تے مہاجر نوجوان کہن لگے لے ساڈیاں تلواراں نال خون نہیں سکیا تے نبی نے مال پہلو پچھلیاں نو دے چھڑیا۔ گل نہیں سمجھ آن ڈئی جی کوئی نہ؟ جدو اینی گل کہی نا تو انہیں اتنے کوئی گلا کردا کوئی اتنے تے جبریل آسمان تو آئے، جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے۔ سونے اج تو بڑے بڑے گلا کرن ڈے نے۔ آقا نے سارے کٹھیاں کر لیا، حنین دا باپ امام بخاری نے بخاری چ بنے، فرمایا صحابیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانوں غنی کیتا ہے، تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی، تسی آپس کے اندر دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلوں میں پیار پایا۔ تو نال کی کیا ہن تسی مینوں آکھو جدو تو مدینے آیا تینوں رہن واسطے تھاں کو نہیں دیندا، رہن واسطے تھاں دتی، اچھا تے نال کی کیا ہے؟ ہاں الا ترضون، کیا تسی راضی نہیں مکے والے مالو ملال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ۔ یہ اگوں کی آندے نے 100 وار اسی ہاں راضی، 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا۔ اور لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ، اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا۔ اور لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی۔ دولت مکدی مکدی اوڑک نو مک جاوے، ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے۔
نبی پاک کے تو اگے تھوڑا جا گئے انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر دی پین شیما بھی ہے تے میرے نبی دی رضائی ماں حلیمہ بھی ہے انہاں نو ہاتھ کڑیاں لگیاں نے قیدراں نے دوویں تے آندیاں نے وے نبی دیو سپاہیو تھوڑا نبی کتھے وے اے آندے نے اما تو یہودن ہے تو ساڈے نبی نو کی کہنا ہے جدو انی گل کہی نا تو تے یہودن ہے اے آندیاں نے جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جان گے جگہ دے پیر دا دور خیمہ لگا اے دوویں جڑیاں جاندیاں نے تے رحمت للعالمین چ قاضی سلیمان سلمان منصور پوری نے لکھیا ہے اس طرح کر کے بہن نے اپنے ویر نو جا کے بازو تو کپڑا تاں کر کے بازو وکھایا کہ ویرا تینوں چھوٹے ہوندیاں میں لوریاں دیندی رہی ہاں ایک دن تو مینوں دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے سبحان اللہ جدا نشان اجے بھی ہے وے اے پین دی ملاقات اپنے ویر 52-53 سال تو بعد ہوندی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نو کی آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھا وچ کچہری میں پردیسن دور دراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار او چیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تو وے ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیری ادائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے اج تو بن گیا پیر جگان دا تے پائے شان اچیرا صحابہ تیرے پکڑ لے آندا کنبا قبیلہ میرا اج ویرا میں قیدی ہو کے آئیا تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے موڈیاں تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارل تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کیا نہ نفرت کرے ہو اللہ ٹور لے آوان دی اے جے میری پین شیما جو منو رہی ہے کھڑاوان دی حکم دیتا صحابہ تائی رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پارو اے چھڑ دیو قیدی سارے جد حضرت نے صحابہ تائی اپنا حکم سنایا پین شیما دے قیدیاں سن کے کلمہ بول سنایا حضرت مصطفیٰ رفعت مصطفیٰ رہبر و رہنما ہادی و پیشوا حضرت مولانا یوسف پسرونی صاحب جگاں دے پیر پوری کائنات واسطے رہبر رہنما مقتدا پیشوا بن کے آئے اللہ تعالیٰ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ جی الحمدللہ رب العالمین دعا کرو جڑے بزرگ ساڈے انتہائی محسن مولانا محمد حسین شاہ صاحب جڑے دنیا تو رحلت فرما گئے اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنائے اور
سید احمد شاہ صاحب نو اپنے والد کی طرح دین دا کم کرن دی اللہ توفیق عطا فرمائے، اور انہاں دیاں بیٹیاں اور ساڈے بھائی نو، ساڈی اما جان نو، سب نو اللہ صبر جمیل عطا فرمائے، اور جڑے جڑے احباب ساڈے دوست دنیا تو فوت ہو گئے اللہ سب دی بخشش فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید۔ اللهم بارک علی محمد وعلى ال محمد كما باركت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ میرے مولا جتنے مسلمان دنیا تو فوت ہو گئے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بنا۔ مولانا محمد حسین شاہ صاحب دی قبر نو اللہ جنت دا باغیچہ بنا۔ اللہ انہاں بزرگاں نو کرور کرور تے جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ اللهم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللهم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللهم نور قبرہ، اللهم برد قبرہ، اللهم اعیذہ من عذاب القبر وعذاب النار، اللهم ادخلہ الجنۃ واعذہ من عذاب القبر وعذاب النار۔ میرے مولا جتنے مسلمان دنیا تو فوت ہو گئے سب دی بخشش فرما، اللہ سب دے گناہاں نو معاف فرما، اللہ اس مسجد نو قیامت دیا دیواراں تک آباد فرما۔ میرے مولا جتنے دوست احباب تشریف لائے سب دا انہاں قبول فرما، اللہ سارے حالات تے رحم فرما، اللہ اپنی رحمت دی برخا نازل فرما، اللہ باران رحمت نازل فرما، اللہ تیری مخلوق، تیریاں کیڑے مکوڑے، اللہ جانور، تیرے انسان تو تیرے رحمت دے پانی نو ترس گئے، اللہ بڑی اشد ضرورت ہے میرے مولا ساڈے گناہاں والوں نہ ویکھ، اپنی رحمت والوں ویکھ، اللہ اپنی رحمت دی برخا نازل فرما، اللہ باران رحمت نازل فرما، اللہ باران رحمت نازل فرما، اللہ ساڈے گناہاں نو معاف فرما، اللہ سی گناہگاراں سیاکاراں بدکاراں تینوں پتہ ہے یا سانو پتہ ہے، اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈے گناہاں نو درگزر فرما، اللہ ساڈے حالات تے رحم فرما، اللہ گناہ بھول کے ہو گئے جان بوجھ کے ہو گئے، اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈے حالات تے رحم فرما، میرے مولا سانو کتاب و سنت دا سچا تابعدار بنا، اللہ ساڈے حالات تے رحم فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ جنہ ساتھیاں نے انتظام اہتمام کیتا ہے، اشتہارات لگائے نے، چھپائے نے، سید احمد شاہ صاحب اور دیگر رفقا جڑے ساڈے جماعت دے احباب نے جنہ تعاون کیتا، اللہ سب دی محنتاں قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔